کہ ناکو اجر نفلی روزے دا اجر دسن تین حدیثاں نے صحیح ترغیب و ترہیب کتاب الصیام جیڑا بندہ من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار مئات عام جیڑا بندہ ایک روزہ نفلی رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے دے سبحان اللہ. حدیث نمبر 2 من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا جڑا بندہ ایک روزہ رکھدا ہے نفلی اللہ انہوں 70 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے. تے تیسری حدیث ہوندی ہے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ انہوں ایک خندق جہنم کو دور کر دے دے. وہ خندق کنی ہے کما بین السماء والارض جنہ زمین اسمان کے درمیان خلا ہے ایڈی وڈی خندق ہے. ایک روزہ نفلی رکھن دی وجہ تو اللہ جہنم کو اتنا دور کر دے دے. فرضی روزے کی کنی عظمت ہوئی تھی. فرضی روزے دی واری آئی اللہ دے میرے فرشتے ہو تسی دا اجر تے ثواب نہیں لکھ سکتے. قیامت نو فرضی روزہ رکھن والا آئے گا الصوم لی وانا اجزی بھی. اس فرضی روزے دا اجر میں رب خود ہی اپنے بندے نو عطا کراں گا. سبحان اے رمضان دا مہینہ بڑیاں برکتاں والا مہینہ. آئیے میں آگے چلا رمضان دے روزے اللہ رکھن دی توفیق عطا فرمائے. اے رمضان دا مہینہ وہ ہے حضرت ابو امامہ بیان کر دینے میں رسول اللہ دی خدمت حاضر ہویا تے میں کہ اللہ دے رسول منو کوئی حکم دیو کہ میں او دیتے عمل کراں. تے جگاں دے پیر فرما دے نے اس جیسا عمل نہ ہوئے صحابی آندا ہے تے اللہ منو نفع بھی پہنچائے. آقا فرما دے نے اگر تو جنت داخل ہونا چاہنا ہے علیک بالصیام فإنہ لا عدل لہ تو روزہ رکھیا کر اے دے برابر کوئی عمل کائنات چ ہے ہی کوئی نہیں. روزے جیسا عمل روزہ ایک نا مخفی عبادت ہے اور نبی دی امت نو اللہ نے خصوصیت دیتی ہے یہ نیت کرتا ہے تیری نیکی نامہ اعمال میں درج ہو جاتی ہے. اگر نیکی کر لے پھر 10 نیکیاں درج ہوتی ہیں. سبحان اللہ. تے رمضان دے اندر تے اللہ 700 گنا تک بھی بڑھا دیندے نے. الصیام جنۃ من النار جنۃ من النار کا جنۃ احدکم من القتال. روزہ جہنم دی اگ دے اگے ڈال ہے. ڈال ویکھی بول دے نہیں ڈال ویکھی ڈال. تلوار جدوں میدان جہاد دے وچ صحابہ لڑدے سن نا تے مخالف کوئی وار کردا سی نا تو انہوں ڈال دے نال روکیا جاندا. فرمایا روزہ جہنم دی اگ دے اگے دیوار ہے ڈال ہے. سبحان الصوم جنہ روزہ ڈال ہے. آئیے ہن روزے تسا رکھنے نے کبو انشاءاللہ رکھنے نے نا. ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا بندیا تو سب کم چھڑ دے جو فضول دا. لگ گئی ہے منڈی لگ گئی ہے منڈی ویکھو کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی تے ڈھیر تے امبارے ہوئے. لوٹ لو پیارے ہو لوٹ لو پیارے ہو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. اللہ اکبر کبیرہ. تے اٹھ سری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں منیا نیوں کہنا اونا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے 10 مومنا گھاٹا تینوں کادا ہے. روزہ رکھ کے تے کم
کرینا فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. آئیے میں آگے چلا. جگاں دے پیر فرماندے نے جڑا روزے رکھدا ہے نفلی روزے بھی رکھدا ہے فرضی بھی رکھدا ہے قیامت دا دن ہوئے گا ان فی الجنت باب یقال له الریان. فرمایا یدخل منہ الصائمون یوم القیامت لا یدخل منہ احد غیرهم یقال این الصائمون فیقولون لا یدخل منہ احد غیرهم فاذا دخلوا. فرمایا اغلق فلم يدخل منه احد. بخاری مسلم دی روایت ہے. جگاں دے پیر فرماندے نے اغلق فلم يدخل منه احد. قیامت دا دن ہوئے گا جنت دے ایک دروازے تے باب الریان لکھیا ہے او دے اندر صرف داخل ہونا ہے تے روزے دار ہی داخل ہونا ہے. دوسرا بندہ کوئی نہیں داخل ہوئے گا وہ دے اندر صرف روزے دار ہی داخل ہون گے. اللہ اللہ آواز لگائی جائے گی کتھے میں روزے دار روزے رکھن والے. تے صرف رمضان دے روزے نہیں پورا سال ان جگاں دے پیر روزے رکھ دے سن. ہر مہینے دے ایام 20 دے روزے رکھ دے. سوار جمعرات دے روزے شبان ادا شبان جگاں دے پیر روزے رکھ دے. صرف یہی نہیں کہ صرف رمضان جی روزے رکھے. قیامت نو جڑے روزے دار نے انہاں واسطے خصوصی دروازہ او دا نام ہے باب الریان. آئیے میں اگے چلا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا روزے رکھدا ہے نمازاں پڑھدا ہے انہوں باب الصلاۃ را آواز پئے گی. تے جیڑا جہاد کردا ہے دویا من باب الجہاد انہوں باب الجہاد را آواز پئے گی. جیڑا روزے رکھدا ہے انہوں باب الریان را آواز پئے گی. تے جیڑا صدقہ کردا ہے انہوں دویا من باب الصدقہ انہوں صدقے دے دروازے را آواز پئے گی. تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 پویاں چو آوازاں پہن گیا. فرمایا میرے صدیق جنہاں نوں 8 پویاں چو آواز پہنی انہاں چو تو بھی ہوئے گا. اللہ میرے بھائیو اللہ نے اس رمضان دے اجر بڑے رکھے نے. آؤ قیامت دا دن قرآن کہندا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ یقول الصیام ای رب منعته الطعام والشہوۃ فشفعنی فیہ فیقول القرآن. روزہ آئے گا اللہ دی عدالت دے اندر تے کہے گا اللہ میں نو کھان پین تو منع کر دیتا سی دنیا دیاں ساریاں خواہشات نے میرے واسطے چھڑ دیتیاں اللہ میری سفارش قبول کر لے. تے قرآن کی آکھے گا اللہ میری سفارش بھی قبول کر لے. راتاں نو جاگ جاگ کے قرآن سندا رہیا قرآن پڑھدا رہیا قرآن سندا رہیا. حشر دا دہاڑا سخت دل پریشان تیرا یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا. اوے کرنگے پیار آکھن کیوں جاویں ڈول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا اسی تیرے یار ہو سا ایویں غم کھائی نا. مولا دے کول جاگے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. روزہ آکے مولا انے قدر میرا پایا سی یاری لا کے نال میرے دگا نہ کمایا سی. روزہ رکھ کے تے کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. قرآن کی آندا سنیا قرآن چھڈ
نیندراں پیاریاں راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں منیا سی کہنا اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتہ تھی جول دا آئیے میرے بھائی ناگے چلا جگہ دے پیر فرما دے نے والذی نفس محمد بیدہی لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک جگہ